ایک نہ ایک دن اللہ دی بارگاہ جو تے حساب لینا ہے زندگی چنگی بسر کرے گا یارانہ نبیاں دے امام نار لال ہے مدینے دے تاجدار نار لال ہے انشاءاللہ دنیا بھی چنگی ہو جائے گی آخرت بھی چنگی ہو جائے گی جے چاہنا قبر وچ تیرا حیا کیتا جائے تو لڑ مدینے والے نار لال ہے گجرات دا شہر بول کے گل کر گیا گجراتی بوٹا گل کر گیا ہونا سبحان اللہ ذرا گج کے گو سبحان اللہ اللہ اکبر کبیرہ گجرات دے اندر بیٹھا ہویا شہر بھی گل اسے گل دی درجہ دے حوالے نہ کرتا گیا آپ نے فرمایا جڑے کہندے سی مرانگے نال تیرے اجے انہاں وی بازیاں یعنی جیڑے ردن سی اندی دی باجو ہو آجے انہاں بھی باریاں ماریاں نے ایک کوٹھڑی ملنی ہے رین خط جندے بوئے دینا باریاں نے جد باغ اندر خزانے وال کھولے تے اڑ گئے پنچھی مار اڑا ریانے محمد بوٹیا جھوٹائی پیار زمانے دا تے سچیاں یاریاں کملی والدیاں اس واسطے بلیا یرانہ اتھلا تعلق انہاں نار بنا انشاءاللہ دنیا میں چنگی ہوئے گی آخرت میں چنگی ہو جائے گی جے چاہنا قبر وچ تیرا حیا کیتا جائے قبر وچ تیرا استقبال ہوئے قبر وچ فرشتے در سوال کرن تینوں جواب نہ دینا پہ مدینے میں جو جواب آئے پھر مدینے والے دا غلام بن جا مدینے والے دا غلام بن جا پیار ہونا نہ کر محبت ہونا نہ کر